وچ فرق ہوتے لکھا ہر کوئی اپنی توفیق دے نال بندے تے ساری اپنے ظرف دی گل ہوندی کوئی مٹھائی بندے کوئی مال بندے تے آمد ہوئی جد حضور دی ناصر اللہ پاک نے ماونو لال بندے اللہ پاک نے ماونو لال بندے پھر میں کیوں نہ کما کہ آیا کملی والا آیا کملی والا آیا کملی والا آیا کملی والا عاشقو جدو میرے آقا دی آمد ہوئی پوری توجہ ہر طرف کی صدا سی میں کہاں آ گئے مصطفیٰ ہر عاشق سجا ہاتھ بلند کر کے چھا گئے مصطفیٰ پوری توجہ کہ آیا کملی والا آیا کملی والا آ گئے مصطفیٰ چھا گئے مصطفیٰ ہاتھ چاہتے سینے میں زور لاگے آ گئے مصطفیٰ مصطفیٰ آ گئے مصطفیٰ چھا گئے مصطفیٰ آ گئے مصطفیٰ چھا گئے مصطفیٰ آیا کملی والا آیا کملی والا اور دکھ مکھ گئے سب دکھیاں دے دکھ مکھ گئے سب دکھیاں دے خوشیاں دے ویلے آئے نے بڑے رحمت رب دی دنیا تے بڑے رحمت رب دی دنیا تے آقا تشریف لے آئے نے آ گئے مصطفیٰ نعرے رسالت نعرے حیدری نعرے حیدری کیا بات ہے جی کہتے سبحان اللہ کہ مل کے میں مختصر کرتا ہوں دوبارہ نہیں پڑھاتا اگلا شعر پڑھنا کہ سورج بڑے سوہنے چند توڑ کے جوڑے سوہنے اور ایک اور منظر کشی پوری توجہ کہ چند چند دی سطح تے جانا ہو گلے تے یارو چند کول بلانا ہو گلے چند چند دی سطح تے جانا ہو گلے چند کول بلانا ہو گلے پتھرا چت پانی چل جانا یار انگلا چ چلانا ہو گلے اور سورج تے صدا چڑھدا پر غربوں اوڑ لیانا ہو گلے اور انسان تے